أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون. السلام علیکم. الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون. واجب الاحترام سامعین محترم،
اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اس جہان رنگ و بو دے اندر اگر نگاہ دوڑائیے اور اس کائنات دی حقیقت تے نظر رکھیے جو بظاہر مضبوط اور ایک مربوط نظام نظر آ رہے ہیں، اور اتنا مضبوط نظام ہے کہ 7 آسمان طے بطے 7 زمیناں طے بر طے، آسمان تے چمکن والا سورج اور چاند اور سورج دی آمد و رفت، ستاریاں دا چمکنا، ندی نالیاں دا بہنا، دریاواں اور سمندراں دیاں لہراں، جنگلاں دیاں ویرانیاں، آبادیاں دا شور و غوغا، شیراں دا گرجنا، چڑیاں دا چہچہانا، ایک ایک چیز اللہ دی قدرت کاملہ دی نشان دہی کر رہی ہے، اور یہ دس رہی ہے کہ یہ نظام کائنات نہ خود بخود بنے نہ خود بخود چل رہے ہیں، یہ بنان والا بھی کوئی ہے، انہوں چلان والا بھی کوئی ہے، اور بحیثیت ایک مسلمان ساڈا ایمان ہے کہ اس سارے نظام نو بنان والا بھی اللہ، یہ بنان اندر کوئی عہدہ معاون نہیں، کوئی عہدہ مددگار نہیں، بنان والا بھی اللہ، چلان والا بھی اللہ، اور ہے بھی کلہ، اکیلے نے وہ نظام بنایا اور اس نو چلا رہے ہیں۔ اللہ ذو الجلال والاکرام نے اس جہان نو بسایا، آدم علیہ السلام تو آپ دی اولاد نال اس جہان نو اللہ نے بسایا، جب تک رب چاہے گا اونی دیر تک یہ نظام جاری و ساری رہے گا۔ ایک وقت آئے گا کہ اس پورے نظام نو سمیٹ لیا جائے گا، رہے نام اللہ دا، حقیقت اللہ ہی جاندے نے کہ یہ نظام کا تک چلنا ہے
اور کدوں اس نظام نو سمیٹ لینا ہے۔ اللہ ذل جلال دے قرآن نے اس بات دا اعلان فرمایا، ذرا قرآن دے الفاظ تے غور فرمانا اور اے دعا کرنا اللہ ساڈا آنا بیٹھنا قبول فرما لے۔ ہولی ہولی آمین آکھیا، جے گرمی بڑی ہے کتے اونچی منہ نکل نہ جائے، آمین تے کہہ دیو۔ ماشاءاللہ حضرت قاری صاحب کالو صاحب حافظہ اللہ زاہد محمود صاحب تشریف فرمانے اور نوجوان خطیب مولانا عطاء الرحمان یزدانی ماشاءاللہ، اور جس نوجوان ساڈے بھائی اور بچے بھائی حسن انہاں دے والد مرحوم، اللہ راضی، دعا فرماؤ اللہ انہاں تے راضی ہو جائے، آمین کہہ دیو۔ اللہ راضی تے دنیا تو چلے گیا نے، دعا کرو اللہ انہاں تے راضی ہو جائے۔ تے میرے ذمے جو عنوان لگایا گیا فکر آخرت دے عنوان نال، میں کوشش کراں گا چند باتاں انتہائی اختصار نال تہاڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ توجہ میرے ور رکھو اور اللہ دے قرآن دے الفاظ تے غور فرماؤ۔ کدوں تک اس نظام نو رب العالمین نے چلانا، اے دا علم بھی رب نے اپنے علاوہ کسے نو عطا فرمایا نہیں، بس انہوں ہی پتہ ہے۔ اور اے میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن اعلان فرما رہا ہے۔ اللہ ذل جلال فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ، پانچ چیزاں ایسیاں نے جنہ دا علم اللہ تو علاوہ کوئی نہیں جاندا۔ اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ قرآن تیری عظمت تو صدقے جاواں، قرآن دے الفاظ نو ذرا اپنے دل و دماغ چ جگہ عطا فرمان۔ اے دی ایکو بند کرو جی، ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز ذرا ٹھیک کرو، توجہ فرمانا۔ اللہ ذل جلال فرماندے نے اے پانچ چیزاں ذرا گنے آجے، نوٹ کرے آجے، بلکہ اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لے آجے۔ اللہ ذل جلال فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ، اللہ ہی جان دینے قیامت کدوں آئے گی، رب تو علاوہ کسے نو ایدہ پتا، اولی اولی بولتے جی میں تو انو سارا ہی پتا ہے، او بولو رب تو علاوہ کسے نو پتا کوئی نہیں جانتا قیامت کدوں آئے گی۔ ایک دن میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، نبی علیہ السلام دے کول ایک نوجوان آیا، کالی سیاہ داڑھی، کالے سے سر دے وال تے بڑا خوبصورت سفید لباس پہنیا ہویا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آ کے بیٹھ جاندا ہے، انج نہ دوزانو ہو کے جویں استاد دے سامنے شاگرد آ کے بیٹھ جاندا ہے نا، انج اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھ جاندا ہے تے کائنات دے امام علیہ السلام کولو سوال کرنا شروع کر دیندا ہے۔ آ کے کہن لگا اللہ دے نبی جی اے فرماؤ
ایمان کیے۔ اللہ دے پاک پیغمبر نے ایمان دے بارے بیان فرمایا۔ اچھا جی اے دسو احسان کیے، نبی پاک نے احسان دے بارے بھی ارشاد فرمایا۔ اچھا جی اے فرماؤ اسلام کیے، حضور علیہ السلام نے اسلام دے بارے بیان فرمایا۔ صحابہ دے نے ایک عجیب گل اسا نوٹ کیتی ہے، اور بڑی عجیب گل ہے۔ اللہ دے پاک نبی علیہ السلام کو لو سوال کردا ہے حضور اسلام کیے، نبی علیہ السلام بیان فرماندے نے تے سن کے نا آپ دی گل آپ دی گفتگو سن کے تے آندا جی بالکل ٹھیک تسا آکھیا۔ پھر پوچھدا جی احسان کیے، آپ علیہ السلام بیان کردے نے سن سنا کے پھر آخر تے آندا حضرت تسا جو فرمایا بالکل صحیح فرمایا۔ صحابہ دے نے اسی حیران رہ عجیب آدمی ہے، اینو مسئلیاں دا پہلے ہی پتہ ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لو آ کے سوال کری جاندا تے آپ ہی تصدیق کری جاندا جی بالکل ٹھیک تسا فرمایا۔ اللہ اللہ اے پوچھا کے نبی علیہ السلام کو لو اٹھ کے چلے گئے تے آمنہ دے لال علیہ السلام صحابہ نو مخاطب فرمایا۔ آپ فرماندے نے صحابیو دسو ہاں والا اے بندہ کون سی، پہچان دے ہو کون سی؟ اللہ دے پیارے نبی جی نہ تے مدینے دا رہن والا معلوم ہوندا، اگر مدینے دا رہن والا بندہ ہوندا اے کتے تے ساڈے نہ ملاقات ہوندے، نہ کسے مسجد دے اندر نماز دے موقع تے، نہ کدی جمعے دے موقع تے، نہ کدی عیدین دے موقع تے، سونیو کدی ملاقات ہوئی نہیں۔ اے دا مطلب اے وے مدینے دا رہن والا تے نہیں جاپدا تے باہروں آیا بھی معلوم نہیں ہوندا، باہروں آیا ہوندا اے دے کپڑیاں تے سفر دے آثار ہوندے، کپڑیاں تے کوئی مٹی پئی ہوندے، اے دے داڑھی تے سر دے والا تے کوئی سفر دے آثار ہوندے۔ ساڈے والا دور تے ہے نہیں کاراں بساں موٹراں ہوائی جہازاں دا کہ جناب ایتھوں کاٹن دا سوٹ پا کے جہاز بیٹھ جاؤ تے کراچی پہنچ جاؤ تے انجی معلوم ہوندا جویں ہن واش روم چوں نکل کے آیا۔ اے دور نہیں، او دور گھوڑیاں دا سفر، خچراں دا سفر، پیدل سفر، اور جناب ظاہر سفر دے کوئی نہ کوئی آثار بندے دے جسم تے ہوندے نے۔ اللہ دے پیارے نبی جی نہ باہروں آیا معلوم ہوندا، نہ ایتھوں دا رہن والا معلوم ہوندا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ گل تہاڈی ٹھیک ہے، اے تے جناب جبریل آئے سن۔ کون آئے سن؟ اے تے جبریل آئے سن، آکے توانو تواڈے دین دے مسائل سمجھا رہے سن۔ ہن پیارے پیغمبر علیہ السلام کولو جڑے سوال کیتے نے انہاں چوں ایک سوال جناب جبرائیل علیہ السلام نے اے بھی کیتا، اللہ دے پیارے نبی جی دسو قیامت کدوں آئے گی؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جنہ پوچھن والے نو پتہ ہے انہ ہی دسن والے نو پتہ ہے۔ سمجھ آئی جے؟ جنہ پوچھن والے نو پتہ اور نہیں دسن والے نو پتہ کی معنی؟ اے جبریل ادو تک تو آندا نہیں جب تک رب نہ بھیجے، تے ادو تک مینوں خبر پہنچ دی نہیں جب تک تو رب دا پیغام لے آ کے مینوں نہ سناوے۔ اے جبریل اے پیغام دے کے کہ اے جڑا قیامت دا علم اے پیغام لے کے تو آیا نہیں مینوں دسیا نہیں، اے دا مطلب اے نہ تینوں پتہ نہ مینوں پتہ، قیامت دا پتہ تے کلے عرش والے رب نو ہی پتہ ہے۔ پانچ چیزاں ذرا نوٹ فرما لو۔ ان اللہ عنده علم الساعة وینزل الغیث ویعلم ما فی الارحام وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأي
عرض تمور۔ پہلی گل قیامت دا علم کائنات دا رب ہی جاندا ہے۔ ان اللہ عندہ علم الساعہ وینزل الغیث، اللہ ہی جان دینے آسمان تو بارشاں کدو نازل ہونیاں نے۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ ہی جان دینے رحم مادر دے اندر بیٹی ہے کہ بیٹا ہے۔ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، کوئی نہیں جاندا انہیں کل نو کی کمانا ہے۔ او سیال کوٹیو ویندے ہونا بندہ کنے لمبے لمبے پروگرام بناندا، لمبے لمبے منصوبے بناندا، لمبیاں لمبیاں بندے دیاں سوچا ہوندیاں نے۔ اج رات مارکیٹ دا دروازہ بند کر کے گھر جان لگا، دکان دا دروازہ بند کرن لگا، اپنی مارکیٹ دا دروازہ بند کرن لگا، تے کنے منصوبے اپنے ذہن دے اندر، کل میں دکان دا دروازہ کھولاں گا، میں فلانے کولوں پیسے لے کے آواں گا، میں فلانے نو پیسے دین جاواں گا، فلانے مکان دا سودا کراں گا، فلانی دکان دا سودا کراں گا، فلانے نو ملاں گا تے فلانے نو ملاں گا، اور لمبے پروگرام لمبیاں سوچاں لے کے گھر پہنچے، رات ستا تے ستا ہی سوں گے، ستا تے ستا ہی سوں گیا۔ وما تدری نفس ماذا تکسب غدا، کوئی نہیں جاندا انہیں کل کی کرنا کمانا ہے۔ وما تے نمبر 3، وما تدری نفس بے ای ارض تموت، تے کوئی نہیں جاندا انہوں موت کتھے آنی ہے، کوئی نہیں آویندے نہیں دے کئیاں نے اپنیاں قبراں اپنے ہتھیں تیار کروائیاں نے، انہاں قبراں ویچ چپساں لگوائیاں نے، انہاں قبراں ویچ سنگ مرمر لگوایا۔ مینوں ایک دوست نے دسیا ایک اللہ والے نے ہائے اپنی قبر اندر اے سی دا انتظام کیتا، اور یار تو سنگے مرمر لگوا رہے ہیں، اس قبر دے اندر اے سی دا انتظام کرنا، اور یار کی پتائی تینو کفن دا ٹوٹا بھی کتے لبنا کہ نہیں ہے، تینو کفن دا کپڑا بھی نصیب ہونا، قبر تے بڑی دور دی گل ہے، پتہ نہیں کفن بھی نصیب ہونا کہ نہیں۔ وما تدری نفس ماذا تکسب غدا، وما تدری نفس بے ای ارض تموت، ان اللہ علیم خبیر۔ میرے بھائی میرے برادر، جدو دنیا دی زندگی انی بے وفائے، جدو دنیا دی حیاتی انی بے وفائے، ہر شے دی گارنٹی ہویا کر دیے، اور میں کہا کرنا بازار دے اندر ایک بندہ جاندا ہے ایک گھڑی خرید کے آوندا ہے اپنے گھر دے اندر، ایک مائکرو فون خرید ہے، ایک موبائل خرید لے کے آوندا ہے، خرید کر کے آوندا، اے دکاندار کولو موبائل خرید کے تے دا وارنٹی کارڈ بھی لیندا، گھڑی خریدا تے وارنٹی کارڈ لیندا، مائکرو فون خریدا تے وارنٹی کارڈ، اے پکھا لے کے آوندا وارنٹی کارڈ، اور یار پکھے دی گارنٹی ہے وے، گھڑی دی گارنٹی
ہے وے ہاں ہاں سونیا کولر دی گارنٹی ہے وے پر کدی اپنی گارنٹی تے نظر مار اوتھوں دکان تو سودا لے کے نکلیا سڑک پار کرن لگا اے دی 5 سال دی گارنٹی لبھی ہے انہیں لکھ کے دیتا 5 سال تک چیز خراب ہو جاتے واپس دے دے آدھے ہائے اے لے کے سڑک پار کرن لگا راہ جاندے ایکسیڈنٹ ہویا گھڑی دی گارنٹی ہے پر اپنی گارنٹی موجود ہے اپنی گارنٹی کوئی نہیں کیونکہ رب العالمین دے قرآن دا فیصلہ اللہ فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ ہر شان او بندیا ہر شان فنا ہو جانا اے میں دنیا نال پیار پا کے بیٹھا دنیا دیاں رنگینیاں نال محبتاں لا کے بیٹھا تے نیوں پرواہ کردہ احکام الحاکمین دن فرما برداری کرن دے نیوں پرواہ کردہ اپنے خالق دے مالک دے فرامین نو پسے پشت ڈالی جانا بس دنیا دے مال نال محبتاں لا کے بہ رہے ہیں حالانکہ جنی بے وفا دولت کائنات وچ دجی ہے ہی کوئی نہیں اور بڑی پیاری ایک صاحب دل نے گل کیتی ہے آندا اے دنیا نہیں بندی بندے دی بندی ہے اور بندی ہے نہیں بند سکے پر اخبارات دیکھو میڈیا دیکھو سکے پرانو بیٹیاں نہ رل کے سکے پرانو قتل کر دیتا زمین دی وجہ تو اے دے نالو ود کے بھی کوئی رشتہ دنیا تے ہو سکتا ہے اینو آندے نے خون سفید ہو گیا نے دولت دے لالچ وچ پائی نو قتل کر دے پیا باپ بیٹے نو تے بیٹا باپ نو قتل کر دے پیا توبہ اللہ میری توبہ تے ایک ویلا ہونے والا اللہ فرماندے نے اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا وقال الانسان مالا یومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها یومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم اللہ ذوالجلال فرماندے نے اذا زلزلت الارض زلزالها ایک منٹ دا بہتا لمبا چوڑا نہیں ایک منٹ دا بھی پورا زلزلہ نہ ہوئے او دی سپیڈ بھی بڑی سلو ہوئے اللہ دی قسم پنڈان دے پنڈ تباہ ہو جاندے نے شہران دے شہر صفحہ ہستی تو مٹ جاندے نے زلزلہ کنی دیر آیا 50 سیکنڈ زلزلہ کنی دیر آیا 25 سیکنڈ زلزلہ کنی دیر آیا 1 منٹ شہران دے شہر تباہ ہو برباد ہو جاندے نے جس زلزلے دا تذکرہ اللہ دا قرآن کردہ اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اسقالہا وقال الانسان مالہا او دن انسان روئے گا او دن پچھتائے گا ہائے میری بد نصیبی اے او دنیا دا مال جدے واسطے میں اپنے ماں جمے پراواں دا گلا کٹ دا رہا ہائے میری بد نصیبی اے وہ دنیا دا مال جس مال دی وجہ تو میں اپنے ماپیاں دی نافرمانی کر دا رہا اے وہ دنیا دا مال جس مال دی وجہ تو میں احکام الحاکمین دیاں نافرمانیاں کر دا رہا میں اللہ دے قرآن نو
پسے پشت ڈال دیتا، میں مصطفیٰ دی سنت فرمان نو پسے پشت ڈال دیتا، مال دنیا تے دنیا دی کی اللہ والا گزردا ہے پیا، زمین زبان حال نال پکار کے آندی ہے وے اللہ والیا اینا کملیاں نو سمجھا، اینا کملیاں دے گل کنی پا، میں قربان جاواں اللہ تیریاں قدرتاں تے تیرے نظام تو دھرتی نے پکارا ولی ہوویں ایتے دوویں وچ ہنیرے نے، میں او دی ہاں نا اے دی ہاں ایتے دوویں بندے میرے نے، کنے آئے حسین و جمیل آئے، بڑے بڑے حسن و جمال دے پیکر آئے، بڑے بڑے عظیم شان انسان آئے، بڑیاں بڑیاں عزتاں تے بڑیاں بڑیاں شوقتاں والے آئے، بڑے بڑے اقتدار تے بڑیاں بڑیاں دولتاں والے آئے، تے جدوں موت آہنی پنجے قریب آئے نہ دولت بچا سکیے، نہ دنیا دا اقتدار بچا سکے، نہ دنیا دا مال تے دنیا دیاں برادریاں بندے نو بچا سکیا نے، اے تے گل 100% تو بڑھ کے یقینی ہے، صدا ایتھے رہنا، بولو صدا ایتھے رہنا کسے نہیں رہنا، ایویں گمان ایویں سوچاں ایویں لمبے منصوبے لمبے پروگرام کدی سوچے ہی، اور بڑی پیاری مولانا گل کیتی ہے، فرماندے نے بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے، بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے، اور بڑے بڑے راج آنو موت اگے والا کیڑا ٹک سکدا، اور بڑے بڑے راج آنو موت نے نہیں چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھول توڑیا، تے ہرے برے باغ کئی ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے، ہرے برے باغ کئی ہو گیا ویران ہوئے، صدا نہیں رہنا ایتھے کسے انسان ہوئے۔ توفیق نال آیا تے تواڈے دوست محبت لے گئے ہیں، ذرا جوش و جذبے نال جواب دیو، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان عثمان کریمین، شان اہل بیت، عظمت علماء اہل حدیث، نعرہ تکبیر۔ اجے کاری صاحب دے گلے دا آپریشن ہویا ماشاءاللہ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے، اللہ ہر قدم تے اپنی رحمت نال حفاظتہ فرمائے۔ غور فرمانا ساڑی جماعت دے عظیم استاد حضرت قاری عبدالسلام عزیزی حفظہ اللہ تشریف فرمانے، بڑا سونا اللہ دی توفیق نال توانو قرآن سنان گے، چڑیاں لا دیں گے، اور دل باغ بار انشاءاللہ باغ باغ ہو جان گے۔ توجہ میرے ور رکھو، میں اپنی بات میں اختتام دی طرف لے جانا چاہنا، غور کرے آجے ذرا، بڑے بڑے راج آنو موت نے نہیں چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھول توڑیا، تے ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے،
सदा नहीं हो रहना इत्थे किसे इंसान होए ते टहनियां दे देश कदी फुल्लां ने नहीं आमना जेड़े फुल टहनियों टुट जाते ने कदी वापस टहनियां ना जुड़िया नहीं करते और टहनियां दे देश कदी जेड़े मापे टुर जाते ने उन्हां कदी जिंदगी अंदर दुनिया ते वापस कदम नहीं रखिया जिन्ना मापियां कोलों औलाद जवान औलादां टुर जांदियां ने उन्हां औलादां ने कदी मुड़ के फेरा नहीं पाया साडे बुढ़िया मापियां दा की हाल होएगा उन्हां कदी मुड़ के फेरा नहीं पाया साडे मां जम्मिया वीरां दी हालत की होएगी उन्हां कदी मुड़ के फेरा नहीं पाया ओए टहनियां दे देश कदी फुल्लां ने नहीं आमना हस दियां महफलां ने तैनू भुल जावना और टहनियां दे 4 दिन कोई याद रखेगा कोई हफ्ता 2 हफ्ते महीना 2 महीने कबर ते मिट्टी पाएगा असा इंज दे लोग भी वेखे ने अक्सरीयत होंदे और जिन्होंने अपने अम्मी दी कबर दा पता नहीं अपने अब्बू दी कबर दा पता नहीं और यार जिन्ना मापिया ने औखिया हो के तेरियां खिदमतां करके सांभेया जिस बाप ने अपने कंधियां ते बोझ उठा उठा के तेरियां खिदमतां कीतियां गर्मियां दी शिद्दत दे मौसम अंदर लोकी एसियां थले सुते ने और ये बेचारा धुप्पे रेड़ी लगा के खलोता मैं अपने बच्चों दा पेट पालना मैं अपनियां बेटियां दियां फरमाइशां पूरियां करनियां ने मैं अपने बेटियां दियां फरमाइशां पूरियां करनियां ने कदी मैं ते इसे वास्ते कहा करना थोड़ा जा टाइम कढ़िया कर कदी नजर मारिया कर और अपनी फैक्ट्री ते एक दिन च कई फेरे मारना कारखानियां नू फेरे मारना अपने घर ते बिल्डिंगां ते कोठियां ते बंगलियां नू फेरे मारना सियालकोटिया थोड़ा जिन्ना किते टाइम कढ़ के कदी कब्रस्ताना दा चक्कर भी लगाया कर कदी कब्रस्ताना दा फेरा भी पाया कर ते तैनू कबरां नबी पाक ने फरमाया कबरां दी ज़ियारत करया करो कबरां नू वेखिया करो मौत याद आउंदी है कदी कब्रस्तान दा चक्कर लगा ते किनारे ते खलो के ना इंज झाती मार के वेखिया कर ओ कबरी तेरे वालद दी ओ टेरी तेरी मां दी ओ कबरी तेरे वालद दी ऐ टेरी तेरी मां दिया जिदी याद नित सताउंदी ए जड़ सुक गई ठंडी छां दिया कबरां दे टेर उचेरे ने कबरां दे टेर उचेरे ने दस थले वस दे केड़े ने कुछ तेरे ने कुछ मेरे ने कुछ तेरे ने कुछ मेरे ने ए उजड़ियां दा डेरा ए मेरे वीर मुसाफर सोच जरा इस जग दा इको ही फेरा है इथों नजर बचा के इथों नजर बचा के टुर चलिए साडा अगे सफर लमेरा है आ 4 दिन दी जिंदगी आ जिन्ना दौलतां नाल मुहब्बतां रखना जिन्ना औलादां नाल इन्ना प्यार करना जिन्ना बच्चों नाल इन्नियां मुहब्बतां करना सोच की है बंदे दी और जी बच्चों वास्ते कोई 4 टके छड़ के जाने चाहिए ने हाँ जरूर छड़ के जाने चाहिए ने फिर ओदे वास्ते लभदा हलाल लभ जाते ता हराम लभ जाते ता चोरी दा माल लभ जाते ता डाके ते रिश्वतां दा माल लभ जाए ओ जी 4 टके
ہونے چاہیے نے رب دا واسطہ ہے ایک گل ذہن چ رکھیں اکٹھے ہاں اساں کرنا اساں قبراں وچ ٹر جانا تے موجاں پچھلیاں نے کرنیاں نے حساب سانو دینا پینا ہے اوتھے پتراں کام نہیں آنا اوتھے بیٹیاں کام نہیں آنا ماں جمعیاں پراواں نے کام نہیں آنا بس تیرے اپنے عملاں نے کام آنا دعا کر اللہ قبر دی زندگی نو سوکھے فرما دے میرے بھائی میرے برادر اونا پار چکنا جنہ بندہ برداشت کر سکے کتھے برداشت میرے تے تو آڈے آقا علیہ السلام نے فرمایا آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا رب دا دربار لگا ہوئے گا میدان محشر تے ایک بندہ ایسا جن نے کسی دی زمین تے قبضہ کیتا ایک گٹھ زمین تے قبضہ ایک مربع تے نہیں ایک قلعے تے نہیں ایک کنال تے نہیں ایک مرلے تے نہیں نبی پاک علیہ السلام نے فرمایا جس بندے نے کسی دی زمین تے نہ حق ایک گٹھ تے قبضہ کیتا ہوئے گا قیامت دے دن 7 زمینہ دا توق اللہ اس ظالم دے گلے چپا دے گا 7 زمینہ دا توق اللہ اس ظالم دے گلے دے اندر پا دیں گے میرے بھائی میرے برادر نہیں کام آنا اوتھے دولتہ کام نہیں آنا ہاں البتہ حساب تے دینا پیانا اللہ ذوالجلال دے قرآن دے ایک دوسرا مقام ذرا سماعت فرمایا دے قیامت دا دینے نا میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی سن لو اسی تے گناہگار خطاکار سیاکار پلے شے کوئی نہیں دن بھی گناہ اندر راتاں بھی گناہ اندر سردیاں گرمیاں گناہ اندر سفر تے حضر گناہ دے اندر پرواہی کوئی نہیں فکر ہی کوئی نہیں تے او لو جنہاں نو میرے مصطفیٰ نے جنت دیاں بشارتاں دیتیاں نے انہاں نو اینا فکر اللہ دے دربار دے اندر پیش ہوندہ ایک دن مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے میری تیری اماں جان حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ماں جی دی اکھاں چو آنسو نے آپ فرمان دے نے عائشہ کیڑی شاہ نے تینوں روا دیتا ہن جواب سنے آجے ذرا اے عائشہ کیڑی شاہ نے تینوں روا دیتا عرض کر دیا نے سونیو بیٹھیاں ایویں جہنم دا خیال آ گیا تے جہنم دے عذاباں تو ڈر کے میریاں اکھاں چو آنسو آ گئے تے نبی پاک علیہ السلام دی بیوی مومنہ دی اماں جان ابو بکر صدیق دی لخت جگر میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ سوال کر دیا نے اے اللہ دے پیارے نبی جی تساں فرمایا قیامت دا دن بڑا ڈاڈا ہوئے گا بڑا سخت ہوئے گا سونیو اے فرماؤ قیامت دے دن سانو بھی یاد رکھو گے کہ نہیں جیسے آل کوٹیا میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا آجڑیاں سوچا اساں بنائیاں نے نا میں فلانے دا پلہ پھڑ کے جنت ٹر جاؤں گا میں فلانے دا دامن پھڑ کے جنت ٹر جاؤں گا گال سنے آجے تے پلے بنے آجے اے اللہ دے پیارے نبی جی قیامت دے دن سانو بھی کتے یاد کرو گے کہ نہیں تے آپ فرما دینے عائشہ 3 جگہ ایسی آنے جتے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا سونے ہو کیڑیاں آپ فرما دینے اندال میزان
ایشا جتھے عملانو تولیا جانا دہائی خدا دیو تھے کوئی بھی کسے نو یاد نہیں رکھ سکے گا ایشا جدو عمال نامے ہتھاں وچ دیتے جانے نے ادو کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا اور قرآن دا اعلان کیے اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ اے پیاری عائشہ کئی ایسے بندے ہونے نے جنہوں اللہ سجے ہاتھ وچ نام اعمال نصیب فرمان گے دعا کرو اللہ سانو بھی سجے ہاتھ وچ نام اعمال نصیب فرمان اے سجے ہاتھ وچ اعمال نامہ مل گیا تے نالے ٹریا پھردا تے نال آندا ہاؤ مقرؤ کتابیا اور لوگوں میری چٹھی پڑھ لو میرا نام اعمال مینوں سجے ہاتھ وچ مل گیا میری چٹھی پڑھ لو مینوں پہلے ہی یقین سی کہ میں رب دے دربار چ جانا ہے تے اللہ نال ملاقاتاں ہونیاں نے اور ایک دوجا بد نصیب ہے اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ اے دے کھبے ہاتھ وچ اعمال نامہ دے دیتا گیا اے ظالم نالے روندا پھردا کھرلاندا پھردا تے نال آندا یا لیتنی لم اوت کتابیا ہائے میری بد نصیبی مینوں اعمال نامہ دیتا ہی نہ جاندا مینوں پتہ ہی نہ لگدا کہ میں دنیا تے کردا کی رہا عجیب ہے میرا نام اعمال لا یغادر صغیرۃ ولا کبیرتن الا احصاها نہ وڈی گل نے چھڈیے نہ چھوٹی گل چھڈیے ہر بڑی تو بڑی لکھ دیتی گئی ہے ہر چھوٹی تو چھوٹی بات بھی لکھ دیتی گئی اوے ہتھاں دے اشارے لکھ دیتے گئے اکھاں دے اشارے کنائے لکھ دیتے گئے ہائے میری بے نصیبی میں تباہ ہو گیا میں برباد ہو گیا آج میرا مال بھی میرے کسے کام نہیں آیا میں تے دنیا تے فرعون بنیا سا بندے نو بندہ ہی نہیں سا سمجھدا اگے بھی نوکر پیچھے بھی نوکر سجے بھی نوکر کھبے بھی نوکر میرے سامنے اردا گرد نوکر تے ملازم اور میں تے بڑا بڑا حکمران سا میرے چار چفیرے باڈی گارڈ میرے اردا گرد پیارے دار ہائے میری بد نصیبی آج نہ میرا مال میرے کسے کام آیا نہ میریاں دولتاں کسے کام آیا نہ میرا اقتدار کسے کام آیا اللہ ذوالجلال دی طرف آرڈر مل جائے گا خضو اللہم لا تجعلنا منہم تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ سانو اے ذلت رسوائی تو بچا کے رکھی آرڈر مل جائے گا خضوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها سبعون ذراعا فاسلکوہ اے ظالم نو پھڑ لو تے 70 ہاتھ لمبیاں زنجیریں جکڑ لو تے اس بدبخت نو پٹھیاں کر کے جہنم جو سوڑ دیو اے ظالم اللہ دے نافرمان نو جہنم دا بالن بنا دیو میرے بھائیو میرے برادر اے جڑی سوچ اے جگ مٹھا اگلا کس ڈٹھا ویکھاں گے جدو قبر دا ویلا آئے گا ویکھاں گے جدو حشر دا ویلا آئے گا ویکھاں گے جدو قیامت دا ویلا آئے گا سونےو یہ گلاں کہنیاں بڑیاں سوکھیاں نے انہاں حالات چو گزرنا بڑا اوکھا خدا را آئیے پلٹیے مڑیے اپنے خالق تے مالک دی طرفے رحمان نو راضی کر لئیے پھر انشاءاللہ الرحمن
اللہ دنیا اندر بھی بھلا کرے گا آخرت نو بھی بھلا کرے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آخرت والی فکر کرن دی توفیق نصیب فرمائے۔